ہر ذرہ میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دی پہچان رکھدا اور کائنات دے ہر ذرے وچ تابناکی میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دے نام نامی نالے اور ایک کائنات مکملی حضور دے آن نال ہوئی. ورنہ اقبال کہندا کہ کاہنو پاپا و سلطان و امیر. اقبال کہندا حضور دے آن تو پہلے اسے معاشرے دے وچ مذہب دے رنگ وچ بھی، لسانیت دے رنگ وچ بھی، وطنیت دے رنگ وچ بھی، قومیت دے رنگ وچ بھی، ہر رنگ وچ انسان پس رہا سی. جس نو دل کردا سی غلام بنا لیندا سی، جس نو دل کردا سی عزت لٹ لیندا سی، سارا کچھ. پھر اقبال ہویا کی کہندا بہار یک نخچیر صد نخچیر گیر. اقبال کہندا ایک شکار سی تے اس دے ہزاراں سینکڑا شکاری سن. ایک انسان شکار سی تے ہزاراں اس دے شکاری سن. کوئی کس نا تے اس نو لٹ کے خراب کر کے لے جاندا سی، کوئی کس نا بادشاہت دے نا تے، کوئی سلطنت دے نا تے، کوئی سلطانی دے نا دے. اقبال پھر ہویا کی کہندا تا امین حق بحقداراں سفر. کہندا اتنی دیر وچ میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لائے اور میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم تشریف لائے تا امین حق بحقداراں سپرد، بندگاراں مسند خاکاں سپرد. کہندا اقبال کہندا میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے غلاماں نو آ کے اس مسند تے بٹھا دیتا جس مسند تے قیامت تک بادشاہ بھی ترستے رہن گے.